الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا هادي له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة
بدعاں، وکل بدعت ضلالا، وکل ضلالۃ فی النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وإذا سألك عبادي عني فإني قريب، وقال اللہ تبارک و تعالی فی مقام الآخر، نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ پاک دی نظر وچ او کچھ وی نہیں، پاویں شکلوں صورتوں چن ہووے، کوڈی مول نہیں او اس دا خدا اگے، ਭਾਵੇਂ ਕਰੂਨ ਨਾਲੋਂ ਦੌਲਤ ਮੰਦ ਹੋਵੇ ਤੇ ਕੱਲਾ ਇਲਮ ਪੜਿਆ ਗੱਲ ਬਣਦੀ ਨਹੀਂ, ਭਾਵੇਂ ਪੜਦਿਆਂ ਉਮਰ ਗਈ ਲੰਘ ਹੋਵੇ, یارو خدا تے اس پسند کرد، قرآن و سنت دا جڑا پابند ہووے، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، حضرات سی وقار اج دا خطبہ جمعہ انتہائی اہم عنوان تے ہے، جس آیت کریمہ نو تساں احباب دے سامنے پڑھے ہے، اللہ تعالی نے ان آیات دے اندر اپنے قرب دا تذکرہ فرمایا ہے۔ بند کر دو، فرمایا کہ محبوب میرے بندے جدوں سوال کرن کہ میں کتھے ہاں، انہاں نوں دسیا جائے انی فانی قریب، میں تواڈے بڑا ہی قریب ہاں، بہت زیادہ قریب ہاں، یا اللہ کتنا قریب ہو؟ فرمایا نحن اقرب الیہ من حبل الورید،
اونی تے تواڈی احساس رگ وی تواڈے قریب نہیں جنا میں تواڈے قریب ہاں۔ ایتھے ایک عقیدے دا مسئلہ ہے۔ بعض لوگاں نے اے عقیدہ بنا لیا کہ ہر چیز دی اندر اللہ تعالی موجود نے، عقیدہ وحدت الوجود کہ انسان دی اندر بھی رب دی ذات ہے، جانوراں اندر، درختاں اندر، ہر چیز اندر رب دی ذات۔ آئیے ذرا غور فرمانا، اللہ تعالی اپنی ذات دے اعتبار دے نال اپنے عرش دے اوپر مستوی نے، کس طریقے نال کما یلیق بشان ہی، جس طرح اللہ دی شایان شان اسی طریقے نال اللہ اپنے عرش دے اوپر مستوی نے، اللہ تعالی اپنے علم دے اعتبار دے نال ساڈے اتنا قریب نے۔ فرمایا اتنی تواڈی شان اگ بھی تواڈے قریب نہیں جتنا اللہ تعالی قریب نے۔ کی معنی؟ یعنی کہ ساڈی ایک ایک حرکت، اٹھنا، بیٹھنا، بولنا، کھانا، پینا، سونا، اللہ تعالی دی ذات ساڈی ایک ایک ادا تو واقف ہے۔ علم دے اعتبار نال اللہ تعالی ہر جگہ تے موجود نے۔ آئیے ذرا غور فرمانا، کئی لوگاں نے اللہ تعالی دا قرب حاصل کرنے واسطے جنگلاں دا رخ کیتا، دریاواں صحراواں دا رخ کیتا، جنگلاں چ جاواں گے چلے کٹاں گے رب لب جائے گا، دریا دے کناریاں تے بیٹھ کے چلے کٹاں گے رب لب جائے گا۔ کسے نے کس انداز نال، کسے نے کس انداز نال، حتیٰ کہ لوگ گمراہ ہو گئے۔ آئیے ذرا غور فرمانا، رب کس طرح لبدا ہے، رب کینوں ملتا ہے، اللہ تعالی دا قرب کن خوش نصیب لوگاں نوں ملتا ہے۔ میں انشاءاللہ ایسے اعمال دا تذکرہ کراں گا جن اعمال دی وجہ تو اللہ تعالی انسان نو اپنے قریب کر دینے، اور اتنا قریب کر دینے کہ اللہ انسان نو اپنا محبوب بنا لیندے۔ لیکن ان اعمال تے مہر نبوی ہونا ضروری ہے۔ کئیاں لوگاں نے اپنی مسیح تیار کیتی، لکھاں دی تعداد اندر لوگ گمراہ ہو گئے، رستے تو بھٹک گئے، غلط رستہ اختیار کیتا اللہ دا قرب حاصل کرنے واسطے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دے کول نجران دے شاہی آئے، جسم سکی ہے، اتنی اللہ دی عبادت کرنے والے، اتنی اللہ دی عبادت کیتی، ان سمجھو ایک لگ دے کھڑے ہو کے سالاں دے سال اللہ دی عبادت کیتی، اور صبح شام کھانے اندر کچھ چنے، دو چار دانے چنیاں دے استعمال کر دے سن، یعنی کہ وہ سمجھ دے سن فاقے لوانگے، اپنے آپ نو مشکل اندر ڈال کے اللہ دی عبادت کرانگے، سانو رب مل جائے گا۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے، عاملۃ الناسبا تسلا نارن حامیا، اے اوہی لوگ نے جنہ دے بارے قرآن نے فرمایا عمل کر کر کے تھک جان گے، تسلا نارن حامیا، اس دے باوجود کل قیامت والے دن اللہ جہنم دا بالن بنا دے۔ یعنی کہ انہاں طریقہ اپنی مرضی دا اپنایا، اپنی مرضی دے نال اللہ دا قرب حاصل کرن دی کوشش کیتی۔ تو حضرات،
آئیے ذرا غور فرمانا رب دا قرب مل جائے ایتھے کسے بڑے آدمی دی قربت لب جائے نا ایم پی ایم این اے کسے وزیر مشیر وزیر اعظم او دے نال تعلق بن جائے انسان بڑا فخر کردا ہے یار مینوں جڑے کام دی وی لوڑ ہوے وزیر اعلی نال وزیر اعظم نال ڈائریکٹ رابطہ ہے ایک فون تے کام کروا سکنا او میرے بھائی اس خوش نصیب دے کیا کہنے جیدا تعلق ڈائریکٹر رب نال جڑ جائیں پھر وزیراں مشیراں نو کال کرن دی لوڑ نہیں رب دی کنڈی کھٹکاؤ آسمان والے دا دروازہ کھٹکاؤ اللہ فرماندے نے جنوں میرا قرب لب جاندا ہے پھر او میرا بندہ جیویں مینوں کہی جاندا ہے میں اسے طرح کیتی جانا ہوں آئیے ذرا غور فرمانا دعا کرو اللہ سانو اپنا محبوب بنا لے اللہ سانو اپنا قرب نصیب فرما دے اے سننا ذرا دھیان نال آمنا دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اپنے محبوب نو خطاب فرما رہے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيب اللہ پاک فرماندے نے محبوب اگر تواڈے کولوں کوئی سوال کرے میں کتنا کو قریب ہاں اللہ فرماندے نے اونوں دس دیو تواڈے بڑا قریب ہاں یا اللہ کتنے قریب ہو فرمایا نحنو اقرب الیہ من حبل الورید تواڈی شاہ اگ توں بھی اللہ زیادہ قریب نے اللہ اکبر اللہ ایک ہور بھلیکھا لگ جاندا ہے اسی یہ سمجھنے ہاں جدے کول مال زیادہ ہے او رب دے زیادہ قریب ہے جدے کول اولاد زیادہ ہے او رب دے زیادہ قریب ہے اللہ او دے تے زیادہ خوش نے اللہ او دے تے زیادہ راضی نے کیونکہ او دے کول مال بڑا ہے دولت بڑی ہے اونوں کدی بیماری نہیں آئی اللہ اکبر اللہ میرے بھائی کثرت مال ہونا رب دی رضا دی علامت نہیں کثرت اولاد دا ہونا اللہ دی رضا دی علامت نہیں صحت و تندرستی ہمیشہ رہنا اللہ دی رضا دی علامت نہیں ہاں اے نعمتاں ضرور نے لیکن انہاں نعمتاں دے اندر اللہ تعالی دی حکمت اگر نہ دےوے مال نبیاں نو نہیں دیندا اگر نہ دےوے اولاد نبیاں نو نہیں دیندا اگر بیماری لائے نبیاں نو لا دیندا تندرستی ر دےوے تے فرعون نو دے چھڑدا مال اولاد دےوے تے کافراں نو وادو دے چھڑدا اے تقسیم دی جڑی حکمت ہے نا او رب ہی بہتر جاندا ہے جنوں چاہے جنہ مرضی مال دے چھڑے ہیں اولاد دے چھڑیے صحت تندرستی دے چھڑیے اللہ اکبر اللہ کسی اہل دل نے بڑی پیاری ترجمانی فرمائی فرماندے نے او کافر فاسق فاجر ظالم دنیا اندر تنگی دے میں خاص پیاریاں یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دین موج بہاراں تے حضرت آدم کڈ بہشتوں کنے سال روایا ویکھو حضرت نبی نے کنا دکھ اٹھایا تے جیر دی تاز کریا تائیں سارے اُتے رکھ آری
ایوب دتن لائی بیماری تے ڈھیر مصیبت پاری تے اللہ پاک دیاں مردیاں نے اللہ نے کسے نو اولاد دیتی ہے کسے نو مال دیتا ہے کسے نو شے دیتی ہے اللہ اکبر اللہ اوے کیسر او کسرا دشمن رب دے کیسر او کسرا دشمن رب دے کر دینے جو من باندے اللہ دے نبی فاقیاں کولوں پتھر پیٹ بناندے میرے بھائی اے گل کنفرم ہو گئی ہے اگر کسے کول مال زیادہ ہے دولت زیادہ ہے اے دا معنی اے نہیں ہے او دے تے اللہ بڑا راضی ہے او دے تے اللہ دے احسان نے اے دا معنی نہیں ہے کہ بندہ رب دے زیادہ قریب ہے آئیے ذرا غور فرمانا اللہ پاک دا قرب کنا لوکاں نوں ملدا ہے اللہ دا محبوب کون لوگ بندے نے اللہ ہو اکبر اللہ آ سن لو ذرا دھیان نال اللہ پاک نے فیصلے فرما دیتے نے اللہ پاک فرماندے نے اے دنیا دے لوگوں سن لو قل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولکن اکثر الناس لا یعلمون وما اموالکم ولا اولادکم بالتی تقربکم عندنا زلفا الا من آمن وعمل صالحا فاولئک لهم جزاء السیفی بما عملون وهم فی الغرفات آمنون اللہ پاک فرماندے نے مال مل جائیں اولاد مل جائیں اے چیزاں ساڈے قرب دا سبب نہیں اللہ اکبر اللہ یا اللہ تواڈے قرب کیویں لبن گے اللہ پاک فرماندے نے الا من آمن وعمل صالحا جیڑا بندہ ساڈے ایمان لے آئے گا تے نیک عمل کرے گا نیکیاں کرتا جائے گا تے ساڈا قرب لبدا جائے گا ایمان لیان تو بعد پھر نیکیاں کرنیاں نے نیک عمال کرنے نے اللہ اکبر اللہ فرمایا السابقون السابقون اولئک المقربون جڑے لوگ نیکیاں بڑھ چڑھ کے کرن گے نیکیاں اندر مصافحت کرن گے یعنی کہ ایک دوسرے نال نیکیاں اندر مقابلہ کرن گے اللہ فرماندے نے اسی انہاں لوگاں نو اپنا قرب نصیب کران گے اپنے قریب کر لیں گے اپنے نیڑے کر لیں گے اپنا محبوب بنا لیں گے اللہ اکبر اللہ آگے بڑھئے ایک گل سمجھائی کہ رب دا قرب جڑا ہے نا مال اولاد والیاں نوں نہیں بلکہ جڑے لوگ ایمان لے آن تو بعد نیک اعمال کردے نے اللہ انہاں نوں اپنا قرب نصیب فرما دیندے آئیے ایسے اعمال جنہ دی طرف نبی رحمت علیہ السلام نے رہنمائی فرمائی اور ان اعمال تے مور لا دیتی آپ دی پاک زبان چوں جو بھی نکل دین حق نکل دین سچ نکل دین جگ جھوٹا ہو سکدا ہے پر سرکار دی زبان جھوٹھی نہیں ہو سکدی سنو دراتی انل رب دا قرب کیویں لبدا ہے سننا آمنا دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے
وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترست عليه. اللہ پاک فرماندے نے جیڑا بندہ میرا قرب لبنا چاہندا ہے، میرے قریب آنا چاہندا ہے، میرا محبوب بننا چاہندا ہے، اللہ پاک فرماندے نے ساریاں عبادتاں دے وچوں اللہ پاک فرماندے نے جیڑا بندہ فرائض دی پابندی کردا ہے، یعنی کہ جیڑیاں عبادتاں اللہ پاک نے فرض کر دتیاں نے، فرائض دی پابندی کردا ہے، یعنی کہ فرض نماز پڑھدا ہے، فرضی روزے رکھدا ہے، فرضی زکات دیندا ہے تے فرضی حج کردا ہے، اللہ اکبر اللہ فرمایا جیڑیاں فرضی عبادتاں نے اے مینوں بڑیاں پیاریاں لگدیاں نے. اگر ایک بندہ فرائض دی پابندی کردا ہے اللہ فرماندے نے ساڈے قریب ہو جاندا ہے، اللہ اکبر اللہ. تے اگلی گل سننا، آپ فرماندے نے ولا یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احبہ. اللہ پاک فرماندے نے بندہ فرائض تو بعد، فرائض دی ادائیگی تو بعد، فرائض ادا کرن تو بعد بندہ پھر نفل پڑھدا ہے، نفلی کم کردا ہے، یعنی کہ نفلی نیکیاں کردا ہے. اللہ پاک فرماندے نے ہمیشہ ہمیشہ نفلی بات بھی کرتا رہندا ہے. اللہ اکبر اللہ. اے گل سمجھ آئی کہ فرض پہلا نے، نفل بعد دے اندر نے. اے نہیں کہ ایک بندہ فرض پڑھے ہی نہ بس نفلی کام کیتی رکھے، نفلی باتاں کرے، فرائض تو بعد نفلاں دا نمبر ہے. اللہ اکبر اللہ. ایسا انسان جڑا فرائض دی پابندی کرن تو بعد پھر نوافل پڑھدا ہے، نفلاں دی پابندی کردا ہے، آپ فرماندے نے اللہ دے اینا قریب ہوندا ہے، اینا قریب ہوندا ہے. اللہ فرماندے نے حتیٰ کہ اس بندے نو اسی اپنا محبوب بنا لینے آں، یعنی کہ انسان نفل پڑے، نفلی باتاں کرے، لیکن فرائض تو بعد اللہ فرماندے نے پھر ساڈا محبوب بن جاندا. روایت بڑی لمبی ہے، اللہ پاک فرماندے نے جدو اسی اپنا محبوب بنا لینے آں پھر اسی اس بندے نو اپنا ولی بنا لینے آں، او بندہ ساڈا ولی بن جاندا ہے. اللہ اکبر اللہ. اللہ فرماندے نے جدوں اس مقام تے پہنچ جاندا ہے، فرائض دی پابندی وی کردا ہے، نوافل دی پابندی وی کردا ہے، نوافل تے ہمیشہ وی کردا ہے، اللہ فرماندے نے ساڈا محبوب بن جاندا ہے، ساڈا پیارا بن جاندا ہے. اس حدیث پاک دی اندر الفاظ نے اللہ فرماندے نے پھر ایڈا پیارا لگدا ہے، ایڈا پیارا لگدا ہے، پھر جیویں ساڈا بندہ سانو کئی جاندا ہے اسی اوویں کیتی جانے ہاں. اے دا مانا کیے یعنی کہ ساڈا بندہ پھر جڑی دعا کردا ہے اسی او دی دعا قبول فرما لینے ہاں، اسی اونوں مستجاب دعوات بنا دینے ہاں. اللہ اکبر اللہ. تسی سنیو اے گانا اے ماضی قریب دے اندر حافظ محمد یحیی عزیز میر محمدی رحمت اللہ علیہ، لوگ اج انہاں دیاں گلاں سنا دے نے کہ حافظ صاحب نے فلاں دعا کیتی اللہ نے قبول فرما لی، فلاں دعا کیتی رب نے قبول فرما لی. مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ لکھوی خاندان دے کئی بزرگ اس دنیا تو چلے گئے نے، لوگ اج وی انہاں دی گلاں سنا دے نے. حضرت صاحب او اینڈے رب دے ولی سن، جیڑی دعا کر دیندے سی اللہ قبول فرما لیندے سن. اللہ اکبر اللہ. مولانا عبداللہ مامو کنج والے بزرگ عالم دین دنیا تو چلے گئے نے، اج لوگ انہاں دیاں کرامتاں بیان کردے نے، اج لوگ انہاں دیاں گلاں سنا دے نے. حضرت صاحب ایڈے رب دے ولی سی، جیڑی دعا کردے سی اللہ قبول فرما لیندے سی. انہاں بزرگاں دیاں زندگیاں ویکھو،
انہاں دیاں زندگیاں دے بارے پوچھو، سوال کرو۔ فرائض تو بعد انتہا درجے دی نوافل دی پابندی، انتہا درجے نال نوافل پڑھیا کر دے سن، نوافل ادا کر دے سن، رات دی طریقی اندر نفل نوافل دا اہتمام، قرآن دی تلاوت دا اہتمام۔ اللہ اکبر، مینوں یاد آیا شیخ القرآن رحمت اللہ علیہ مولانا محمد حسین شیخوپوری جس مقام تے لیٹے نے، اللہ رحمتاں دا رسول فرمائے بیان تو واپس آئے، اب دی رات تو زیادہ ٹائم گزر گیا، جدو واپس آئے نا تے آ کے وضو کیتا، سیدھے مسجد دی اندر جا کے تہجد پڑھنی شروع کر دیتی، نفل پڑھنے شروع کر دیتے۔ اندر ایک بندہ بیٹھا سی یا ستا سی، بیدار ہویا، اٹھیا، حضرت صاحب اتنا لمبا سفر کر کے آئے ہو، تھکاوٹ بھی ہوئی ہے کہ بیان بھی کر کے آئے ہو، تے آرام کر لینا سی، ہن سون دا ٹائم سی، تسی مسجد دی اندر آ کے نفل پڑھنے شروع کر دیتے نے۔ شیخ القرآن فرماندے نے اور رب دے بندے ہن سون دا ٹائم لنگ گیا، ہن سون دے ویلے لنگ جانے، رب نال گلاں کرن دا ٹائم آ گیا، رب نو منان دا ٹائم آ گیا۔ حضرات، اینا بزرگاں نے اینج نہیں رب دا قرب پا لیا، ایویں نہیں مستجاب الدعوات بنے، ایویں نہیں اللہ دے محبوب بنے، وجہ کیا سی؟ فرائض سی پابندی تو بعد کثرت نال نوافل ادا کردے سن، نفلی عبادت کردے سن۔ مینوں یاد آیا ملکہ زبیدہ ہارون الرشید دی بیوی، انہیں دریا فرات چوں ایک نہر کھدوائی اور میدان عرفات دے اندر پہنچائی، حاجیاں واسطے پانی دا اہتمام کیتا، انتظام کیتا۔ اس نہر دی کھدائی تے کروڑاں ارباں روپیہ لگیا، یعنی کہ صحراواں دا علاقہ، پہاڑی علاقہ، ایسے ایسے رستیاں چوں او گزار کے نہر اے میدان عرفات دے اندر پہنچائی گئی، اور ارباں روپیہ خرچ ہویا۔ جدوں ملکہ زبیدہ فوت ہوئی نا، تے کسے عزیز نوں، قریبی عزیز نوں، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے البدایا چ لکھیا ہے، کسے قریبی عزیز رشتہ دار نوں خواب آئی، تے خواب چ ملکہ زبیدہ ملی، تے او کہن لگا ملکہ زبیدہ تیری اتنی بڑی نیکی، نہر جیڑی تو بنوائی ہے، نہر زبیدہ جیڑی مشہور ہے، تے تیری اس نیکی دی وجہ تو رب نے تینوں معاف کر دیتا ہوئے گا۔ او کہن لگی نہیں، اس نیکی دا اجر اج میں رب کولوں لینا ہے، میں روزانہ رات نو دو نفل پڑھدی ساں، اللہ نے میری اس نیکی دی وجہ تو مینوں معاف فرما لیا، اجے نہر والا ثواب او میں رب کولوں لینا ہے، لیکن میریاں دو رکعتاں انہاں تے میں ہمیشہ ساری زندگی پابندی کیتی ہے، دو رکعت دی اللہ نے صرف انہاں دو رکعتاں دی وجہ کر کے مینوں معاف فرما چھڈیا ہے۔ تو میرے بھائی، رب دا قرب چاہندے ہو، اللہ دے قریب ہونا چاہندے ہو، پھر فرائض تو بعد نوافل دی پابندی کرو۔ آگے بڑھئے، وقت تھوڑا، تین چار باتاں عرض کراں، آ سننا ذرا دھیان نال۔ آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اقرب ما یکون الرب من العبد فی جوف اللیل، آپ فرماندے نے اللہ سب تو زیادہ بندے دے کدوں قریب ہوندے نے، کس ویلے اللہ بندے دے سب تو زیادہ قریب ہوندے نے، آپ فرماندے نے جدوں ادھی قرآن دا ٹائم ہو جاندا ہے، فی جوف اللیل، ادھی رات گزر جاندی ہے، ادھی رات تو بعد اللہ سارے آسمان چھوڑ کے آسمان دنیا تے آ جاندے نے۔ اللہ اکبر، اللہ سرکار فرماندے نے، اللہ آسمان دنیا تے آ کے اعلان کر دیندے نے، اللہ وعدہ دے دیندے نے، ہے کو بندہ جن نے میرے کولوں معافی منگنی ہوئے میں انہوں معاف فرما دیاں، ہے کو بندہ رزق دا سوال کرنے والا، ہے کو بندہ میرے کولوں اولاد دا سوال کرنے والا، آپ فرماندے نے ادھی رات گزر جان دے بعد جڑا بندہ
مسلے تے آ جاندا ہے جڑا بندہ مسلے تے آ کے رب نال کال ملا دیندا ہے۔ سرکار فرماندے نے اے بندہ رب دے سب تو زیادہ قریب ہو جاندا ہے۔ اقرب سب تو زیادہ اللہ دا قرب کس انسان نو ملدا ہے؟ جیڑا ادھی رات گزر جان تو بعد نرم اور گرم بستر چھوڑ دا ہے، مسلے تے آ کے اپنے رب نال کار ملا لیندا ہے۔ آ فرماندے نے اے بندہ اس ٹائم رب دے سب تو زیادہ قریب ہوندا ہے۔ اسی سن دی اس ٹائم جدوں رب اپنا قرب دین دا اعلان کر رہے ہوندے نے اسی اودوں سن دی تیاری کر رہے ہوں۔ ہن ساڈے حالات دیکھ لو، لاہور چلے جاؤ رات نوں اس طرح ہوندا جویں دن چڑھیا ہے، ہوٹل کھلے ہوندے نے، مارکیٹاں کھلیاں ہوندیاں نے جناب، ہر قسم دی فحاشی دے اڈے کھلے ہوندے نے، رات دا ٹائم ہوندا ہے، مسجداں بند پئیاں ہوندیاں نے، مسلے لپیٹے ہوندے نے، لیکن ہر فحاشی برائی اور یعنی دا اڈا کھلیا ہوندا ہے۔ جس وقت رب نو منان دا ٹائم آ رہا ہوندا ہے، اللہ دا قرب حاصل کرن دا ٹائم آ رہا ہوندا ہے، اس وقت اسی سون دی تیاری کر رہے ہوندے ہاں۔ او میرے بھائی، سرکار فرماندے نے ادھی رات دا ٹائم اللہ دے قرب دا ٹائم ہوندا ہے، اس وقت اللہ اپنے بندے دے نال ڈائریکٹ کال اندر آ جاندے نے، اللہ ڈائریکٹ اپنے بندے دیاں گلاں سننا چاہ رہے ہوندے نے۔ آ فرماندے نے اقرب ما یکون العبد فی جوف اللیل، جڑا انسان ادھی رات ویلے اٹھ کے مسلے تے آ کے گڑ گڑاندے دعا کردے نفل پڑھدے، سرکار فرماندے نے اے بندہ رب دے سب تو زیادہ قریب ہو جاندا ہے۔ دعا کرو اللہ سانو ایسا قرب نصیب فرمائے۔ ساڈے جواناں دیاں راتاں ساری ساری رات گیماں کھیلدیاں، نیٹ چلاندیاں، فحاشی ریانی دیکھدیاں گزر جاندیاں نے، موویاں تے ڈرامے ویکھدیاں گزر جاندیاں نے۔ اللہ اکبر، فرمایا اے وقت اتنا قیمتی وقت ہوندا ہے، اللہ دے قرب دا وقت۔ اور ترجمہ مولانا نے اس انداز فرمایا کہ اللہ آسمان دنیا تے آ کے خود آوازاں دے رہے ہوندے نے، ان الفاظ دا ترجمہ فرماندے نے اج منگ لے جو کچھ چاہنا ہے۔ او میرے بندے اگر بیمار ہو گیا ہے، اے ٹائم ایسا آ گیا ہے، ادھی رات دا ٹائم ہو گیا ہے، تیری بیوی سو چکی ہے، تیرے بچے سو گئے، اللہ اکبر اللہ، ہن اگر آواز دیویں تیرے بچے نہیں سنن گے، ہن اگر آواز دیویں تیری بیوی نہیں سنے گی۔ او میرے بندے میں جو سن واسطے آ گیا، اللہ اکبر اللہ، آج جا منگ لے جو کچھ جانا ہے، تیرا رب ہاں کیوں شرم نہ آئے، در غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ۔ یا اللہ ایتھے لوگ تیرا قرب حاصل کرنے واسطے کوئی لاہور جا رہے ہیں، کوئی اجمیر جا رہے ہیں، کوئی سخیلان شہباز جا رہے ہیں، انہاں دا عقیدہ اے ہے ساڈی انہاں دے اگے انہاں دی تیرے اگے، اللہ اکبر اللہ۔ اگر لاہور جائیے تے کرایا لگدا ہے، اجمیر شریف جائیے تے کرایا لگدا ہے، سخیلان شہباز جائیے تے کرایا لگدا ہے۔ یا اللہ تیرے بندے پوچھدے نے تینو ملن واسطے آئیے تے کنا کو کرایہ لگے گا، کنا کو خرچہ آئے گا؟ فرمایا مینو ملنے دا لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، تم پھر بھی میرے بوے آیا نہیں، پڑھو لا الہ
پڑھو لا الہ الا اللہ عرشاں دے شاہ ایتھے دنیا دے مزاراں تے جائیے ایتھے فقیراں فقیراں کول جائیے کچھ نہ کچھ لے کے جانا پیندا نظر و نیاز لے کے جانی پیندی ہے تیرے کول آئیے تکی لے کے آئیے ادھی رات ویلے لیا بھی کی شک نے فرمایا نہیں نہیں خالی ہاتھ آنے چولی پار دیواں تیرے آن دی دیر میری عطا اندر دیر کوئی نہیں تیرے چار پئی تو اٹھن دی دیر میری قبولیت دیر کوئی نہیں اوے خالی ہاتھ آویں چولی پر دیواں تینوں مال اولاد دے سر دیواں تیری ہر مشکل حل کر دیواں پڑھو لا الہ الا اللہ تو میرے بھائیو میں عرض کر چکے آواں اگر چاندی اللہ دا قرب لب جائے اگر چاندی اللہ دے محبوب بن جائیے پھر نفلی عبادت کریا کرو ادھی رات دا ٹائم ہو جائے چار پئی چھوڑ کے مصلے تے آ جایا کرو اللہ اکبر اللہ آگے بڑھیے نام آمینہ دلال ساری کائنات دے سردار فرماندے نے اقرب ما یکون العبد من ربہ وہو ساجد فاکثر الدعاء آ فرماندے نے جدو بندہ سجدے دی حالت چلا جاندا ہے اللہ دے بڑا قریب ہو جاندا ہے اللہ دے بڑا قریب ہو جاندا ہے جیڑا بندہ چاہندا ہے میں اللہ دے قریب ہو کے اللہ دے نال گلاں کرنیاں چاہنا رب نال پیار دیاں گلاں کرنیاں نے سرکار فرماندے نے اونوں چاہیدے سجدے پے جائے فاکثر الدعاء پھر سجدے پے کے تے لمیاں لمیاں رب نال گلاں کر لیا کرے فاکثر الدعاء سرکار فرماندے نے سجدے پے کے رب دا نمبر ملایا تے فوری کٹ دتا لمبیاں دعاواں لمبیاں لمبے سجدے آ فرماندے نے انسان جدوں سجدے دی حالت اندر ہوندا ہے رب دے سب تو زیادہ قریب بنی اسرائیلی ایک روایت ہے علامہ البانی رحمت اللہ علیہ نے سلسلہ احادیث صحیحہ اندر انہوں نقل فرمایا یعنی کہ بالکل صحیح لوئے طور صحیح روایت فرماندے نے بنی اسرائیل دے کچھ لوگ نا ایک قبرستان دے کولوں گزرے تے قبرستان دی اندر جا کے نا پتہ کی آندے نے لو سلینا اگر اسی دو کو رکھتاں پڑھیے دو رکھتاں پڑھ کے پھر اسی رب کو دعا کریے کہ اللہ اس قبرستان وچوں ایک مردہ باہر کڈے اور اس مردے کو اسی پوچھئے کہ موت دی سختی کیسی ہے موت تو بعد دے حالات کیسے نے اسنا ذرا دھیان نال انہاں نے دو رکھتاں پڑھیاں نفلی یعنی کہ دو رکھتاں پڑھیاں میں عرض کرن لگا کہ نفلی عبادت ادھی رات ویلے اٹھنا او بھی نفلی عبادت سجدہ بھی نفلی عبادت یعنی کہ اس عبادت دی اندر پاور کتنی ہے طاقت کتنی ہے اسی تے دو چار دن پڑھ کے پھر تھک جانے ہیں اک جانے ہیں ہار جانے ہیں یار دو چار دن مہینہ تہجد پڑھی ہے کام ہی نہیں ہویا مہینہ نفل پڑھنے نے کاروبار ہی نہیں چلیا صحت ہی نہیں ملی آ سنو دھیان نال لیکن یقینے کامل ہونا چاہیے آندے نے انہاں دو رکھتاں پڑھیاں دو رکھتاں پڑھن تو بعد رب کولوں دعا کیتی اللہ نے اسے ویلے قبر وچوں ایک مردے نوں زندہ فرما دیا سر بار کر لیا زندہ ہو گیا انہاں پھر اودے کولوں سوال کیتا ہاں بھائی دس کتنی دیر ہو گئی تینوں فوت ہویا موت دا کیسا دیکھا ہے مرن تو بعد دے حالات کی نے اے سنیا جے دھیان نال حدیث پاک دے الفاظ نے حبشی بندہ سی
مَتھے تے سجدیاں دے محراب سن، سجدے کر کر کے او دے پیشانی تے محراب بنے ہوئے سن۔ او بندہ قبر چو باہر آیا، شیروں نے باہر کڈیا، اونوں پوچھیا گیا تینوں کنی دیر ہو گئی اے فوت ہویا؟ آندا مینوں ایک سال ہو گیا فوت ہویا۔ اگلا سوال اے پوچھیا جاندا ہے، موت دی سکتی کنی اے؟ آندا ایک سال مریا ہو گیا تے اجے موت دی سکتی محسوس پیا کر رہا ہوں۔ یعنی کہ موت دی مشکل آخری ویلے موت دیاں سختیاں ایسی ہوندیاں نے۔ آندا ایک سال ہو گیا مینوں فوت ہویا، اجے بھی مینوں حرارت محسوس ہو رہی ہے، موت دی سختی اجے بھی محسوس ہو رہی ہے۔ اللہ اکبر۔ اللہ اے روایت سنان دا مقصد اے وے، ایسے ناممکن کم جڑے تیرے رک چکے نے، اس عبادت چ اتنی طاقت ہے، اینی طاقتیں اللہ ناممکن کمانو بھی ممکن بنا دین دینے۔ اللہ اکبر۔ اللہ یعنی کہ قبر چو اگر مردہ اٹھ سکدے پھر تیرے کم کیوں نہیں ہو سکتے؟ اسی اللہ دے قرب نو سمجھ ہی نہیں، اسی اللہ دے قریب ہوئے ہی نہیں۔ سنو گناتیاں نال، اللہ پاک فرمان دینے، واسجد وقت تاریب، او میرے بندے اگر چاند میرے قریب آنے، اگر چاہنا میرا محبوب بننا، اگر چاہنا میں تیریاں دعاواں قبول کر لواں، اگر چاہنا تینوں اپنا محبوب بنا لواں، واسجد وقت تاریب، پھر لمبے سجدے کریا کر، سجدے پہ جام۔ اللہ اکبر۔ اللہ سرکار کو ایک بندہ نبی پاک دے کول آیا، ویسے بھی نبی پاک دی خدمت کرتا رہندا ہے، آ فرماندے نے اللہ کہا جاتن، او میرے صحابی دس کوئی ضرورت ہے ہی؟ اگر کتنو پریشانی ہے وے دس میں دور کر دیوان، دس اگر کچھ چاہی دائی رب کرو لے دیوان۔ اے بندہ کہندہ حضور اور کچھ نہیں چاہی دام، میری کل قیامت نو رب کنو سفارش کر چھڑے آجے۔ سفارش دی لونے میری کل قیامت نو سفارش کر دیا جن، آپ فرماندے نے اعلی من دلا کا، او میرے صحابی غریب بندہ دنیا دے مال دا سوال نہیں او کیتا، دنیا دی کوئی شے نہیں او منگی، تینوں اے کنے دسیا ہے کہ میری شفاعت دا سوال کر لین؟ قال ربی، آندا سرکار اے گل میرے دل وچ میرے رب نے پائی اے۔ اللہ اکبر۔ اللہ آپ نے پھر کی فرمایا؟ آپ فرماندے نے فائنی علی ذالک بکثرت سجود، اگر چاہن میں تیریاں قیامت والے دن سفارشاں کر دیاں، میں قیامت والے دن تیری سفارش کر دیواں۔ آپ فرماندے نے پھر سجدے کریا کر، لمبے لمبے سجدے کریا کر، میرے او ویرو راتاں بڑیاں لمبیاں نے، سون دے ٹائم لنگنے، رات نوں لمبے سجدے لمبے قیام کریا کرو، اللہ دا قرب مل جائے گا، اللہ دا پیار لب جائے گا، انسان رب دے قریب ہو جائے گا۔ اللہ اکبر۔ اللہ او جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، وچ سجدے اتھرو سٹ دی نہیں، او جتھوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں، تتا سربل اس وچ لا دے توں، سائیں بانگ توحید سنا دے توں، دل قدسیاں دے تڑپا دے توں۔ تے اگلی گل سننی درام، جدوں ٹکدا اے سر زمین اتے، رگڑ پیندی اے عرش بری اتے،
جدو انسان سجدے پہ جاندے اللہ دے قریب ہو جاندے اور جدوں ڈگدے سر زمین اُتے رگڑ پیندی اے عرش بری اُتے فرشتے لکھ لین اجر مبین اُتے فرشتے لکھ لین اجر مبین اُتے تیری پاک جبین جکانے نو میرے بھائیوں میں عرض کر چکی آوان اگر چاندے اور رابدہ قرب لب جائیں نفل پڑیا کرو اتی رات نو اٹھ پیا کرو تے لمبے لمبے سجدے کریا کرو حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ ایسے رابدے ولی نے ہر روز سو دے قریب سو نفل پڑیا کر دے سن روزانہ سو نفل پڑ دے سن حتیٰ کہ جس ویلے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ نو کوڑے مارے جاندے نیں اتنے کوڑے برسائے گا امام صاحب تین امام صاحب کمزور ہو جاندے نیں جسم چو طاقت نہیں رہیاں لیکن امام صاحب دا بیٹا پھر امام صاحب دے نال ہندن پھر بھی روزانہ حضرت امام احمد ابن حنبل روزانہ سو نفل پڑھ دے سن جسم چ طاقت نہیں سی ہوندی بیٹا پکڑ کے اٹھا دیندا امام صاحب کے آم کر دے پھر پکڑ کے بٹھا دیندا شہد دے اندر چلے جاندے تو میرے بھائی معلوم کی ہویا اس حالت دے اندر بھی حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ سو نفل پڑھیا کر دے سن تاکہ رب دا قرب لب جائیں اللہ دے قریب ہو جاواں اللہ دا محبوب بن جاواں اللہ اکبر اللہ آگے بڑھئیں آمینہ دلال ساری کائنات سردار محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اور بندہ رب دے کیویں قریب ہو سکتا ہے اے گل سنیا جے دراں دھیان نال آپ فرمان دینے ان اول الناس بھی اے او بندہ جڑا اللہ دے سب تو زیادہ قریب ہونا چاہندا ہے اللہ دا قرب پانا چاہندا ہے سرکار فرمان دینے من بعد بالسلام جڑا بندہ سلام کرن دی اندر پہل کردہ ہے سلام بلان دی اندر پہل کردہ ہے سرکار فرمان دینے اے بندہ رب دے قریب ہو جاندہ ہے اے کام بڑا اوکھا میں چودھری بندہ ہوں میں سلام پہلا بلاوا میں سردار میں ڈیرے دار میں امام خطیب میں پہلے سلام بلاواں سلام بلانا بڑا اوکھا کام ہے حضور فرماندے نے اللہ دے او بندہ انتہا کری درجے نال قریب ہو جاندا ہے اللہ دے قریب ترین ہو جاندا ہے رب دا محبوب بن جاندا ہے من بعد بالسلام جڑا انسان سلام بلان دے اندر پہل کر دیندا ہے ایتھے ایک دا معین ہوندا ہے کدا این ہوندا ہے سلام بنانا تیار کوئی مقتدی امام نو سلام بلان واسطے تیار نہیں امام مقتدیاں نو سلام بلان واسطے تیار نہیں اور میرے بھائیو حضور فرماندے نے ایک دوسرے نال سلام لیا کرو سلام بلایا کرو السلام علیکم کہو گے اللہ دس نیکیاں عطا فرمان گے السلام علیکم ورحمت اللہ کہو گے اللہ بھی نیکیاں عطا فرمان گے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہو گے اللہ تین نیکیاں عطا فرمان گے سرکار فرمان دے نے سلام بلان دے نال اگر ہاتھ ملا لو مصافحہ کر لو ما من مسلمین یلتقیان فیتصافحان حضور فرمان دے نے دو مسلمان آدمی جس وقت ملتے نے آپس اندر مصافحہ کر دے نے ایک دوسرے نے سلام بلا کے ہاتھ ملا دے نے آپ فرمان دے نے انہاں دے ہاتھ جدا باپ دے اندر ہوندے نے اللہ زندگی دے صغیرہ گناہ پہلا معاف فرما دیندے معمولی عمل نہیں
میرا موضوع نہیں اسلام کی حمیت، ورنہ اس موضوع تے بے شمار حدیثاں نبی پاک دے صحابی بغیر کسے کم تو بازار نوں تر جاندے سن۔ کدے نے پوچھیا، حضرت نہ کچھ ہے خریدتے ہو نہ کچھ سودا لیندے ہو، تے بازار نوں کی لین تر جاندے ہو؟ آندے نے کام واقعی کوئی نہیں ہوندا، میں اس واسطے بازار نوں جانا کہ بہتے لوگ ملدے نے، میں لوگاں نوں سلام بلا کے رب کولوں نیکیاں بہتیاں لے لینا۔ کیسی صحابہ دی سوچ ہوندی؟ فرمایا جڑا انسان سلام لین اندر پہل کر دیں، سلام بلان اندر پہل کر دیں، رب دے زیادہ قریب ہوندا ہے۔ آگے بڑھئے، آمین دے لال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، سخی بندہ سخی آدمی آ فرماندے نے، السخی قریب من اللہ وقریب من الجنہ۔ جڑا بندہ سخاوت کردا ہے، اللہ دے رستے چ خرچ کردا رہندا ہے، ڈیلی بیس تے خرچ کردا رہندا ہے، بھاویں روپیہ کرے، دو کرے، پانچ دس کرے، جنی اللہ نے توفیق دیتی ہے، اے دا دل کردا رہندا ہے کہ میں صدقہ کردا رواں۔ اللہ اکبر اللہ، اے دے دروازے تے کوئی سوالی آ جائے، مسکین آ جائے، اے دا دل نہیں کردا، اینو میں خالی موڑاں، اینو جو توفیق ہوندی اے سخی صدقہ کر دیندا ہے، اللہ دے رستے چ خرچ کر دیندا ہے۔ آپ فرماندے نے، اے بندہ رب دے وی قریب اے تے جنت دے وی قریب اے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائیو، اگر رب نے مال دیتا ہے، چاہے تھوڑا دیتا ہے، بہتا دیتا ہے، کتنا بھی رب نے مال دیتا ہے، ایک تے اس مال تے رب دا شکوا نہ کریا کر، رب نے تھوڑا دیتا ہے بلکہ او دے وچوں تھوڑا تھوڑا خرچ کردا رہیا کر، اللہ دے رستے چ دیندا رہیا کر، دینی کماں تے خرچ کردا رہیا کر۔ آپ فرماندے نے، سخی آدمی رب دے قریب ہو جاندا ہے، جویں رب دے قریب ہوندا جاندا ہے، ایویں جنت دے وی قریب ہوندا جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اعمال تے اور بھی بے شمار نے، لیکن میرے بھائیو، جنہاں نیکیاں دا میں تذکرہ کیتا ہے، جنہاں اعمال دا میں تذکرہ کیتا ہے، بالکل آسان اعمال نے، سوکھے عمل نے، اے اعمال اپنا لو گے اللہ دے قریب ہو جاؤ گے، اللہ دا پیار مل جائے گا، رب دا قرب مل جائے گا۔ جدو رب دا قرب مل جائے، پھر بندہ جیڑیاں دعاواں کردا اللہ قبول فرما لیندے نے، کیونکہ میری ماواں بھی آئیاں، اللہ اکبر اللہ، انہاں واسطے بھی ایک عمل دس جاواں۔ آ سننا ذرا دھیان نال، میری ماواں بڑے غور دے نال سماعت فرما لین۔ نبی پاک فرماندے نے، المرۃ عورتن وانہا خرجت استشرق الشیطان وانہا اقرب ما یکون الی اللہ وہی فی کار بیتہا۔ نبی پاک فرماندے نے، عورت دا من ہی پردہ، عورت ہے ہی پردہ۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے، وانہا خرجت، جس ویلے عورت گھروں باہر پیر رکھ دیے، عورت گھروں باہر نکل دیے، آپ فرماندے نے، پھر شیطان دی رسیاں بن جاندیاں نے۔ اللہ اکبر اللہ۔ جویں عورت گھروں باہر نکل دیے، پھر شیطان دے دانت دونے شروع ہو جاندے نے۔ نبی پاک فرماندے نے، اگر عورت چاہندی اے مینوں رب دا قرب لب جائے، اگر عورت چاہندی اے میں اللہ دی محبوبہ بن جاواں، اگر عورت چاہندی اے میں رب دی ولیہ بن جاواں۔ نبی پاک فرماندے نے، عورت دا گھر دے اندر رہنا ہی رب دا قرب اے، وہی اپنی کاری بیتہا۔ نبی پاک فرماندے نے، عورت گھر دی چار دیواری اندر رہے، پردے اندر رہے، عورت رب دے بہت زیادہ قریب اے۔ اللہ اکبر اللہ۔ معلوم کی ہویا، جڑی بی بی گھروں باہر نکل جاندی اے، رب دے قرب تو دور ہوندی چلی جاندی اے، جڑی بی بی گھر دی چار دیواری اندر رہندی اے، با پردہ رہندی اے، اللہ دے قریب ہو جاندی اے، رب دا قرب مل جاندا اے۔ اللہ اکبر اللہ۔
لیکن تسی ویکھے ہوئے گا اس دور دے اندر عورت دی عزت نوں نیلام کر دیتا گیا ہے سر عام بازاراں دے اندر عورت دی عزت نوں بیچیا جا رہا ہے توبہ اللہ میری توبہ عورت دا مانا ہی پردین عورت پردے اندر رکھن والی چیز ہے عورت پردے اندر رہن والی چیز ہے لیکن مسلماناں نے اگر کپڑا بیچنا ہے تے تصویر عورت دی ہے اگر جوتا بیچنا ہے تصویر عورت دی ہے اگر صابن بیچنا ہے تصویر عورت دی ہے ہر ایک پروڈکٹ دی اوپر عورت دی تصویر لگا کے بازاراں دی اندر بڑے بڑے بورڈ اویلا کر دیتے جاندے نے توبہ اللہ میری توبہ میرے بھائیوں اگر عورت دی تصویر دکھا کے کاروبار کر رہے ہو پھر حلال نہیں ہے پھر مردار کھا رہے ہو اللہ اکبر اللہ ساڈے کی سیدھا سادہ مسلماناں نے اپنی بیٹیاں نو انہاں نوکریاں تے لگوا چھوڑے ہیں ہاں ٹھیک ہے اگر باپ دا ماحول ہوئے اگر عورتاں دا ماحول ہوئے عورت نوکری بھی کر سکتی ہے عورت بزنس بھی کر سکتی ہے لیکن غیر محرم بندیاں دے اندر بے پردہ بیٹھ کے اگر عورت نوکری کر رہی ہے عورت کاروبار کر رہی ہے اس عورت دا سرپرست جڑا ہے پھر حلال نہیں کھا رہا بلکہ مردار کھا رہے ہیں آج ویکھو نا یوٹیلٹی سٹوراں تے عورتاں کھڑیاں نے سپر سٹوراں تے عورتاں کھڑیاں نے شاپنگ حالاں تے گیٹ دے اوپر عورتاں کھڑیاں نے اگر بل بنان تے عورتاں گاڑی دی ٹکٹ خریدو تے اوتھے عورتاں ہر جگہ تے عورت نوں استعمال کیتا جا رہے ہیں توبہ اللہ میری توبہ او میری ماں بہن اللہ دا قرب چاہنی ہے سکے کھلے تے گزارا کر لین مرچ نمک تے گزارا کر لین سادہ پانی تے گزارا کر لین لیکن اپنی گھر دی چار دیواری نو اپنا استقرار بنا لین اپنے رہن دی جگہ بنا لین پردے اندر رہیں گی تے اللہ دا قرب نصیب ہو جائے گا عورت اگر چاندی ہے میں رب دے قریب ہوں پھر پردہ ضروری ہے گھر دی چار دیواری ضروری ہے علامہ اقبال رحمہ اللہ تعالی ایک تقریب اندر بلایا گیا تشریف لے گئے انہوں نے کیا حضرت صاحب تانو ود فیملی دا وسی تہاڈی اہلیہ محترمہ تہاڈی بیوی نہیں آئی علامہ اقبال فرمان لگے کہ میری بیوی با پردہ عورت ہے بے پردہ نہیں اس واسطے نال نہیں آئی وہ کہنے لگے حضرت عورتاں دا ارینج الگ ہے عورتاں دا انتظام الگ کیتا گیا ہے علامہ اقبال فرماندے نے اے مینوں بھی پتہ ہے عورتاں دا انتظام الگ ہے لیکن میری بیوی بے پردہ عورتاں کولوں بھی پردہ کردی ہے بے پردہ عورتاں کولوں بھی پردہ سرکار فرماندے نے اگر عورت اللہ دا قرب چاہندی ہے اللہ دے قریب ہونا چاہندی ہے پھر اپنے گھر دی چار دیواری دی اندر قرآن پکڑے پردے اندر ہے اللہ دا قرب مل جائے گا تو حضرات آؤ اگر چاہندے ہو اللہ دے محبوب بن جائیے اللہ دے قریب ہو جائیے پھر نوافل پڑھو لمبے سجدے کرو رات نوں اٹھ کے قیام کرو سلام بلان دی اندر پہل کرو صدقہ خیرات کرو سخاوت کرو اللہ اپنا قرب بھی نصیب فرمان گے اللہ اپنا محبوب بھی بنا لیں گے وآخر دعوانا الحمدللہ رب العالمین